ہے دل بھائی ٹھیک ہے آدھا دلان لدائی سنامنا ہاں حسن شاہ صاحب دی نظر دوڑا پہ کرنا کہ تُوں بندہ تاں ڈٹھے آئی میلا تُوں بندہ تاں بابرے آلیاں بندے ہاتھ لائیں ملوٹے ہوندے تُوں بندہ تاں ڈٹھے آئی میلا ہونا ہے اللہ بخشیا روپ سجی لئی اشل کہندی نظر نہ لگ جاوی اکھ چیروی موت لچکی لئی تو رٹھا نہ کر آکب کملے دا اور تیرے باجوں کون وسیلئی تے قاسم جعفری ہر کہیں دی گل نہ مان لئی کر اے ملک بڑا دردی لئی بسم اللہ اور نکے برا عدیل اکرم دے حکم دے کہ تینوں نا کسے دیں راج کے دیکھنا ہاں جے جال جلی دی دل تینوں نا دل میں رہتے ہو پتھر کی ہو مورت جیسے تجھے شعر سناؤں تیری صورت جیسے تینوں کسے دیں راج کے دیکھنا ہاں اقرار خان تینوں کسے دے راج کے ویکھنا ہا جے جھال جلیں دی دل تو انہاں بجلیاں کھیوان دا ول سکھیا تیری پلکاں دی جھل میل تو تے پہلے دل وکیا تے موڑ زندگی پہلے دل وکیا موڑ زندگی ویک گئی تو بشر دی مچھڑی کھل تو او کئی آکے بروز ڈنگین دے او سن تیرے تلنے ہوت دے تو تے ہک تلے دھول دی گردن تھے ایک تلے جڑا خوش قسمت بندے رو نظر آمد ایک تلے دھول دی گردن تھے جائیں کل کائنات بھلائی ہوئی ہے تے دوے دل رخسار تے کھاڑی دے وچکار کچہری لائی ہوئی ہے تے ایک نکے جے دل پہ شانی دے رنگ روپ دی شان بدھائی ہوئی ہے وہ اس دل دے آکب کیا کہنے یا آکب تھار بڑھائی ہوئی ہے بسم اللہ صحیح سلامت رہو ہون میرا خیال ہے تم راستہ ہون میں تھا جی بابا وہ میں نے یاد امداد میں بیان سنا دینا